سامعین حضرات السلام علیکم. سامعین میں جاوید فردوس سرجوروی آج اپنے پیر و مرشد جناب پیر حضرت قبلہ باجی مظفر حسین شاہ صاحب دی جدائی دے وچ پاٹھ دعا لے کے حاضر ہاں. سامعین امید ہے کہ میرے یوٹیوب چینل جاوید فردوس افیشل کو ضرور سبسکرائب لائک تے شیئر کرو تے سن سامعین ایک بہت ہی دردناک کلام. ارمان رہ دیو کئی شان رے چور دی چل اللہ اشتركوا
بوت سونے ساڈے پیر اے ایس خاص رسول دی عالمی جان او بوت سونے ساڈے پیر اے ایس خاص رسول دی عالمی جان ننگے بچ دی جد دے اولاد I'll call you.